سیدنا پیار فزادہ مہربانی سیدنا پیار فزادہ سیدنا پیار فزادہ سیدنا پیار فزادہ سیدنا پیار فزادہ لاہور دا بہت بڑا پنڈال لاہور دا بہت بڑا امام بارگاہ لاہور دا بہت بڑا مجمع میں قصیدہ شروع کیتا ہے قصیدے ترائے لفظ سارا زمانہ ٹیل لا لوے ان ترائے لفظاں دی تشریح نہیں کر سکتا سید پیار فضا فضا پیار سید سین تیری عظمت نو سنا سیدہ نال پیار فضا دا سید پیار فضا فضا پیار سید سیدہ دا پیار فضا نال فضا دا پیار سیدہ نال کوئی تشریح نہیں کر سکتا میں گداگرانہ انداز این سین بی بی فضا سلام اللہ علیہ بارگاہ دے وچ نظرانہ عقیدت پیش کریں دے قصیدہ موالیاں سنے دا پہ سیدہ نال پیار فضا دا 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 نال پیار فضا دا سیدہ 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 نال پیار فضا دا لے سن میں تو دلیل سیدہ نال پیار فضا دا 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 لے سن میں تو دلیل او جیڑا جبرائیل لے سن میں تو دلیل او جیڑا جبرائیل لے سن میں تو دلیل او جیڑا جبرائیل اے تابعدار فضا دا سیدہ نال پیار فضا دا مہربانی بہت شکریہ بہت مہربانی دلاں چو روح چو دعا پہ نکل دی جبریل دروازہ اہل بیت آیا دستک دیتی میری شہر نے ارشاد فرمایا انتظار کر میں مصروف ہوں پھر دستک دیتی کون حسنین درزی انتظار کر میں مصروف ہوں پھر دستک دیتی کون حسنین درزی بھی فرمایا انتظار کر میں حسنین دیا ونگریاں چوٹیاں چکنگھی دے لما دروازے تے تشریف گھننا ہے ہاں درزی کی میں آئے جبریل نے آکھیا بین فضا میں تین باری شاد مارے ہیں میرے کو شاد جواب ہی کوئی نہیں انتظار کر انتظار کر انتظار کر میں کوئی عام درزی نہیں میں جبریل ہوں کہ میں اسمانہ تو پرواز کردہ تے میرا بہت بڑا سارا مقام ہے میں سردار الملائکہ ہوں تے میرے واسطے ایڈی بے پرواہی جنہوں بار بار آکھے میں پرواز کردہ میں جبریل ہوں میں سردار الملائکہ ہوں تے میں اسمانہ تو پرواز کردہ حسنین دی دائی تیری تے میری آقا دادی فرمائیں دی دے کر پرواز تے ملک ہومن تے اسمانہ تے رہن تے زیادہ نہ آدھئی تو پھر پہلے جواب اس بات دا بعد پہلے اس گل دا جواب سن لے جو تو آکھنا میں پرواز کرے نا میں اسمانہ تے پرواز کرے نا تو سیدھی راہ تائیں جبریل
تخت بلند یہ گل میری من یا نہ من لے او جیڑا فلک تے چلنے گل میری من یا نہ من لے او جیڑا فلک تے چلنے گل میری من یا نہ من لے او جیڑا فلک تے چلنے وے جبریل آئے گل میری من یا نہ من لے او جیڑا فلک تے چلنے اے واقف کار فزادہ سیدہ نال پیار فزادہ بہت مہربانی بہت شکریہ اتنے تک جڑا میں قصیدہ پڑھ لیا ہے یہ پتہ نہیں کدھا لکھیا ہوا ہے پتہ نہیں کہہ لکھیا ہے جے میں لکھیا ہے خیر ہووس مولا اس تو زیادہ لکھن دی جرت و طاقت عطا فرماوس جے میں لکھیا ہے حقیقت میں نہیں پتا شاعر کیڑا ہے کہہ لکھیا ہے جویں بھی لکھیا ہے سونا لکھیا ہے اس قصیدے دے وچ لاہور والےوں کربلا گاہ میں شاہ دی اس امام بارگاہ دے وچ سرکار دے منبر تے گدا گرانا انداز وچ این قصیدے دے وچ ایک شعر میں اپنے کولوں لکھ کے پیندا پیا ماشاءاللہ اے جڑا ہن شعر سنے دا پیا اے میں آپ لکھیا ہے ماشاءاللہ پڑھا جا ماشاءاللہ نعرہ حیدری موضوع بہت بڑا نفیس جیا ہے سیدہ نال پیار فزادہ جبریل نے عرض کی تھی مالک میرا پروگرام ہے میں سیر کراں جنت دی مالک فرمایا کر بس اس تو بعد کوئی تشریح نہیں میں جنت دی سیر کردا آ کے تھک کے بیٹھ گیا مالک فرمایا سیر کر لی مالک میں بڑا تیز پرواز کی بڑی تیز پرواز کی تے میں تے تھک گیا تے میں پتہ نہیں کتھے گیا تے پتہ نہیں کتوں ہو کے آ گیا میں بڑی پرواز کی مالک فرمایا جنت دی سیر کرن گیا تے تھک گیا ایڈا تیز رفتار فرشتہ ہو کے جی مالک میں تھک گیا میں تے جنت تو نہیں میرا خیال ہے آگے نکل گیا مالک فرمایا جی ایڈا پرواز تے نہ آ جائی تے پھر سن جی ایڈا پرواز تے نہ آ جائی تے پھر سن جی ایڈا پرواز تے نہ آ جائی تا پھر سن ہویا حکم خدا دا جبریل نو متا کرے کدی ناز متا سوچے کدی میری ہے جہان تو بڑی تیز پرواز تو جتھا جتھا اڑدا رہ گئے تے آخر تھک کے بہ گئے تو جتھا جتھا اڑدا رہ گئے تے آخر تھک کے بہ گئے اوہ گھر بار فزادہ سیدہ نال پیار فزادہ حسین بانٹ رہے ہیں نجات لے جاؤ